نعرہ حیدری، حسینیت، یزیدیت، محمد والے محمد دے دشمن تے لعنت، محمد والے محمد دی ذات تے مل کے صلوات پڑھو۔ بارہویں آقا دی آمد و سلامتی واسطے مل کے صلوات پڑھو۔ اصل مصیبت اے بن گئی ہے چاچا سہیں، آج دے جڑے اساں ذاکر ہیں جڑے شگرد رکھ دن وہ آن دنی میں شکر رکھ کے تے پیچھا لگے نویں دے، انہاں کو نہیں پتا بیگوں وڈا کون ہے چھوٹا کون ہے، ممبر دا ادب کیا ہے، وہ نال ٹورن تو انہاں کو پتہ لگے۔ یہ ہن سال تھا ہی نہ کوئی اساں دعا کریں دے ہیں، میں سویر دا آیا بیٹھا میں کہ میری مجبوری ہے میں کو پڑھن دی، وہ دوہیں ممبر تے ڈھک گئے، انہاں کو یہ پتہ نہیں لگا بھی سارے کو وڈا ہے تے ممبر دے کوئی ادب ہوندا ہے۔ صلوات سارے اونچی آواز نال پڑھو بھائی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ اب وہ ہکا جہات ہے، کوئی ہک جہات رکھ۔ الذی قیلا فی شانہ وہما ارسلناک الا رحمۃ للعالمین، صلوات۔ نادے علی مظہر العجائب، تجدہ اونا لکا فی النوائب، کل حامل وغم سینجلی بعظمتک یا اللہ، بنبوتک یا محمد، بولایتک یا علی یا علی یا علی، نعرہ حیدری۔ شام دا ملک معاویہ دا شہر علی دا ایک دیوانہ بازار دے سنٹر اچ کھڑ کے آدھا کھڑے حق دا امام یا علی۔ لوگاں اعتراض کیتا معاویہ تیرے شہر اچ محمد دے بھرا دا عاشق تیرے دشمن دی تعریف ساڈے کولوں برداشت نہیں ہوندی، صرف اون ٹائم برداشت نہیں ہوندی، ہون بھی علی دی فضیلت کنہاں کو برداشت نہیں ہوندی۔ نصیباں دی گلے ساڈے کولوں برداشت نہیں ہوندی۔ معاویہ سوچنا شروع کیتا، انہاں کہ تیری سلطنت پورے ملک دا بادشاہ ہیں، وہ بندہ کل ہے پھٹا پرانا لباس اس پیراں چ جتی کوئی نہیں، تو اون دے متعلق سوچیں دیں۔ معاویہ انہاں دے پاس مخاطب ہو کے آدھے ٹھیک ہے بندہ کل ہے پھٹا پرانا لباس اس، لیکن جڑا ہوندا مالک ہے او بہت سپر پاور ہے۔ واتی سوچنا شروع کیتا، وزیرہ مشیرہ مشورہ دیتا بھئی ہون صلاح تے کو اساں دیندے ہیں، عمل تو چا کر۔ علی دا ملنگ شرمندہ ہو سی شہر چھوڑ ویسی، اچھا وہاں کے دسو تو سہی اپنی دسو، وہاں کہیں میں ہے بھئی تو نا اپنے لوائق دے شاعر صدا۔ علی دے ملنگ کو سدے سوں سارا نہیں تیری تعریف کرے سن تیرے شاعر، جڑے ویلے سورج لہن دے قریب آسی، ہاں ملنگ کو آکسوں تو ممبر تے آ، مجمع کو آکسوں تو سٹور بنجو،
علی دے ملنگ دی توہین تھی سی شرمندہ ہو کے شہر چھوڑ ویسی بس ڈیہ مقرر ہویا سارا ڈی معاویہ دی تعریف ہوندی رہی سورج لہن دے قریب آیا علی دا ملنگ ممبر تے آیا مجمع ٹرن لگ پیا علی دے ملنگ نے مجمع دے پاسے توجہ نہیں کی تھی سورج تے نظرہ جما کے آدھا کھڑے اسا طالب ہیں دوہیں ایک گھر دے تے تو کرنا موج ملالے تے کو رکنا پوسی کئی گھنٹے میڈا بن گیا یار خیالے یا علی تے دربار دے وچ میں آج ذاکر کو آج سورج سمیج بلالے تے کو رکنا پوسی کئی گھنٹے میڈا بن گیا یار خیال حیدری او بھئی او آلس بھریاں دیواراں تے ہن انا سے دیہاڑے جو جائے ہن آلس تھیندا ہے لیکن رجب دا مہینہ علی علی کرن نال تا بندے دی طبیعت خوش تھیندی ہے ایویں ہے نا سہیں قصیدہ پڑھوں چاہ سارن دا پروگرام ہے تو سہیں آنکھو چاہ سہیں سلوات سارے اچھے آواز نال پڑھو اوہ نہیں بھائی اچھا چلو بات ٹھیک سلوات بھائی پڑھو چاہ سہیں سے صلاح کر گنو اچھا کتنا لکھا کھڑے دنیا تے چاندہ ہیں جو جنت محول بولن تا راج راج علی علی بول دنیا تے چاندہ ہیں جو جنت محول بولن تا راج راج علی علی بول دنیا تے چاندہ ہیں جو جنت محول بولن تا راج راج علی علی بول دنیا تے چاندہ ہیں جو جنت محول بولن اے مولا دا ممبر تے ہاتھ مڈا تو ہاڑیاں دعائیں دا اثر ہے آج چوتھی رات نیندر پوری کونی تھائی ساڑی پہلے جشن ہن کل مجلسن دا رش تھوڑا جیاں گلے تے اثر ہے تو سا دعا چا کرے سو تو میں علی دی محبتی تو ہاں کوئی پرواز کرے سا میں بھی کرے سا مہربانی کرو سارے رال کے اچھے آواز نال نعرہ حیدری واہ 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 علی علی کرے نے بندہ سونا لگ دے بولڑی تا راج راج علی علی بو دنیا تے چاندہ ہیں جو جنت موہ بولڑی تا راج راج علی مولا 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 نیت چنگی ہووے نا مدینے آلے سیدہ کو خالی ولاون دا ڈا نہیں آندا سخی بہن پین تا سوکھیاں چھوڑیں دے سیاد مدینے والے بیڑیاں بڑھیں دے نہیں سخی بہن پین تا سوکھیاں چھوڑیں دے نہیں سیاد مدینے والے بیڑیاں بڑھیں دے نہیں سانوے سہارا ایو ڈسیا بہلو لپیار علی داہی بھی بڑا انمو سانوے سہارا ایو ڈسیا بہلو لپیار علی داہی بھی بڑا انمو نعرہ حیدری شیر بہوں سوڑھائیں جڑے بندے سوچن لگ پین بدبخت بندے ہونی ودن ملنگ گاں بھیڑ بکری گھنن نا صلاحی مشورے کریں دن تے پیر بناونا پووے تبا ساڑا پیو ڈاڑا جی میں آدھا ہی سہیں ادنا جی مولا دا مدا خانہ مشورہ پیا دے نہیں صلاح پیا دے نہیں اور صلاح کیڑی یہ توجہ کرے سونیا دے مولا بندہ مسکین گلا سیدھیاں کرندہ کلمے دی وجہ کولوں تینوں سمجھائندہ بندہ مسکین گلا سیدھیاں کرندہ کلمے دی وجہ کولوں تینوں سمجھائندہ چگلا نمبار بوہ سخے اندگو لجنت ویلبھی کدی پینے اندگو
واہ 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 ایک بے کلو پوچھ کے ایک سلوات پڑھواں دیکھا نا بس ہون وا دیر نہ کر دیر نہ کر میڈا سائیں ہونے آوان دنیا رنگ بدلا گئی ہے دیر نہ کر میڈا سائیں ہونے آوان دنیا رنگ بدلا گئی بسم اللہ ہے دیر نہ کر میڈا سائیں ہونے آوان دنیا رنگ بدلا گئی ہے سفر میڈا لمبا ہے کر میڈا سائیں دعا کرے سو دنیا دعائیا چند 17 ہیں مہر یافتہ 17 ہیں بسم اللہ بسم اللہ رنگ بدلا گئی ہے دیر نہ کر میڈا سائیں ہونے اچھا ہاں دنیا رنگ بدلا گئی ہے دیر نہ کر میڈا سائیں ہونے آوان دیر نہ کر میڈا سائیں ہونے آوان دنیا رنگ بدلا گئی ہے کشتے دین سلام دی مولا وچ گرداب دے آ گئی ہے بسم اللہ اچھا دیر نہ کر میڈا سائیں ہونے آوان دنیا رنگ بدلا گئی ہے دیر نہ کر میڈا سائیں ہونے آوان دنیا رنگ بدلا گئی ہے دیر نہ کر میڈا سائیں ہونے آوان دیر نہ کر میڈا سائیں ہونے آوان دنیا رنگ بدلا گئی ہے کشتے دین سلام دی مولا وچ گرداب دے آ گئی ہے مولا شام سحر تیری یادے اجڑیاں کو تو کر آباد ویڑے وسب مل شرف دے ویڑے ہائے حسین دے سارے منگن تے پنن ہے بیٹھے ہو نا دے ویڑے سارے جھولیاں پھیلا کے بہو یار دے ویڑے بس پاون شرفا دے در لائے پومن بھیڑ بھیرا دے در لائے پومن میرا دے وین تھی من بند آن دی ماں دے وین تھی من بند آنند مادے حجت خدا جلدی آ مونجھا ونیا حسین کو آ پر چاجڑی 16 ویر کو آ گئی ہے حسین کو آ پر جڑی سولا ویر کو کھڑ یار کھڑ او مکلا مکان جھلن آ گئی ہے جندی کال شہادت منائی آئی اللہ گواہ جڑے ویلے تو سرون دے ہو کوئی شام جو آن دیئے کوئی مدینے جو آن دیئے اور رون دے بھی آؤ تے دعا مگ دے آؤ ویڑے وسپا من شرفا دے ویڑے وسپا من شرفا دے در لائے پومن بھیڑ بھیرا دے در لائے میں میرا دے ویڑ تھی من بند آن دی ماں دے ویڑ تھی من بندے آنند مادے حجت خدا جلدی آ مونجھا ونیا حسین کو آ پر چاجڑی 16 ویر کو آ گئی ہے حسین کو آ پر جڑی سولا ویر کو آ گئی ہے حسین کو آ پر چاجڑی 16 ویر کو آ گئی ہے حسین کو پر چاجڑی سولا ویر کو آ گئی ہے حسین کو پر چاجڑی سولا ویر کو آ گئی ہے آدھا پیان نہیں کھاتے اکبر دی او شادی دا ہوگی عملی اجیل مدینہ او میں کو مدد کی دے ہے بولویندا پائے
اسمت دا پاک نگے میں بسم اللہ کرا او میں کو مدد کیتے ہے بلویندا پائے اسمت دا پاک نگے میں بسم اللہ کراں بھائی میں بسم اللہ کراں او میں کو مدد کیتے وہ او بلویندا پائے اسمت دا پاک نگے سمیں تیار سارے نہیں بھے گئے او میں کو مدد کی دے وہ ایو تا تیجا رسم مکانڈے وندا او بلویندا پائے اسمت دا پاک نگے اوہین خط ویچ دست خط ہے وہ آلیہ دیو دیہی وی خط دا عجب کرینا اوہین خط دیا یا خری 17 ویچ وہ میڈی کیتی منا تماسوں ہائے حسین کھڑ بھائی کھڑ چلو توں جو مکان تے جڑ گئے میں کنجوسی نہ کراں اوہین خط ویچ دست خط ہے وہ آلیہ دیو تیہی وی خط دا عجب کرینا اوہین خط دیا یا خری 17 ویچ وہ میڈی کیتی منات ماسوں آدھی آئی چاچا سعید جلدی آوے میڈا بابا کلھا رہے گئے اللہ گواہ 9 محرم دی ڈھلی ہوئی دی گے رہی جون گھوڑا دوڑندہ ہویا سعید دی حویلی دے دروازے تے آئے دستک دیتی اس سعید بہر آئے آدھے کون ہے آدھے یار میں حسین دا قاصدہ آدھے یار پیاسا نظر دیں گھوڑے تو لہے آتے کو پانی پلاواں بائے پاسے منہ کر کے آدھے تُوں سچا ہیں تائیں کربلا دے پیاسے ڈٹھے جو نہیں ایک خط یکبر دے غیور بابے دا حویلی تو بہر کھولنا نہیں حویلی دے اندرو گھن ون اس سامنے والے رستے تے میں تیری انتظار کرے ساں آ ویسے تا رل کے ویسوں ورنہ محمد دیاں دے وین میں کو تیرے شہر چ کھڑا نہ نہیں دیں دے اللہ جان دے قیامت دا ویلا ہا میرے وطن والے آؤ سعید خط گھن کے حویلی چ داخل ہوئے سامنے ضعیفہ ماں کھڑیے آدھی میرے لال بہر کون ہے اما قاصد کہندہ حسین ابن علی دا ضعیفہ مارو کے آدھی میرے لال پیران دے قاصد کو لو پانی دا پوچھی آئی منہ تے ماتم کر کے آدھے اما عجیب قاصد میں پانی دا نا چاہنا اوندے روندے ہنجوان نال ڈاڑی پسن لگ ویندی ہے اما ایک خط یکبر دے غیور بابے دا حویلی دے اندرو بہ کے میں تینو خط سنے نا ضعیفہ ماں تڑپ گئی ہے دیکھ کے آدھی میرے لال خط نہ کھولیں میں تڑیاں بھینی سڑینیاں اللہ گواہ ضعیفہ ماں دوڑیے رو کے آدھی جلدی آؤ متا اکبر دی شادی دا خط ہوئے متا قاسم دے سہریاں دی اطلاع ہوئے سعید دیاں بھینی ایویں آئیاں جی میں تسا پانی دوان دے سامنے آ کے مٹی تے بہ گئیاں مکان دیونی تا اللہ واسطے میرو دیکھیں سعید خط دا پہلا پاسا ڈٹھے پہلی سطر تے نگاہ پئیے منہ تے ماتم کرنا شروع کی تس بھینی آدھین لال روندا وینے ڈسیندہ کچھ نہیں منہ تے ماتم کر کے آدھے اکبر دا بابا اجڑ گئی ہے پہلے لکھا ہوئے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ
پہلا پاسا خط دا پڑھ کے بس مختصر پیا کرے نا سعید چند قدم ٹری ہے جب وڈی بھین دامن کو چھکی دیتی ہے دیکھ کے آدھی ہے میرے لال خط دے دوجے پاسے کوئی گال لکھی ہوئی ہے جڑے ویلے دوجے پاسے تے دید پیس منہ تے ماتم کر کے آدھے کربلا اچ آلیا دا ویر پہنچا ہوئے کلہا نہیں علی دیاں دھیاں نال ہن شالا وس دے رہو یار ضعیفہ ماں تڑپ گئی سعید دیکھ کے آدھے اماں میں کوئی اجازت دے میں انہیں وینا جتھا آدھا بیٹھا ہو سی لوگا ہو میں غریب ہاں اگوں ضعیفہ مائے پچھوں سعید ٹردان دے اتھائیں جتھا بنری پلنگ تے بیٹھی آئی جڑے ویلے سعید کو ڈٹس جلدی نال مٹی تے بہ گئی ہے دیکھ کے آدھی ہے سعید گھبرا نہیں تو روندہ ودائیں میں نو پتہ ہے اگر شادی تے خرچ ہویا ہے نوکر کو حکم دے گھوڑا منگا میں تے کو مدینے نینیا میرے مدینے والے سید بہوں وڈے لجپال ہیں شالا وس دے رہو یار سعید منہ تے ماتم کر کے آدھے جے کو پنن تیار ہیں او دو محرم دی کربلا آئی ہوئی ہے حسین مدد دے خط ودا لکھ دے بس مقامہ ضعیفہ مادہ سلام کی تس بنری کو نال بلائیس جنگل ہیں بنری چپ لگی آئیے سہراہن بنری چپ لگی آئیے اجن کربلا تھوڑی دور آئیے سعیدی کنڈ ہنجوان نال پسن لگ گئیے سعیدہ دے بنری بھوک لگی آئی تا کھانا کھواواں پیاس لگی آئی تا پانی پلاواں منہ تے ماتم کر کے آدھیے نہ بھوکے نہ پیاسے جتنا وس لگ دئی گھوڑا تیز بھجا سن دا جول آواز بیان دیے لوگاں میں غریب او کوئی ہے جڑا محمد دیاں دھیاں کو وطن پہنچاوے مکانی لوگاں سعید گھوڑا کربلا پہنچائے بنری کو آدھے تو انہائی وان جنتے کالے رنگ دے خیمے لگے ہوئے نا میں انہائی ہوئے نا جتا آدھا بیٹھائے لوگاں میں غریب جلدی نال گھوڑے تلت ہے چند قدم ڈرائے اگوں 7 سال دا بچہ والے دوہیا تھا متھے تلا کے آدھے چاچا سعید میرا سلام ہوئی تڑپ گئے سعید لے کے آدھے کربلا دے میدان میں کو کون چاچا سجن اللہ منہ تے ماتم کر گیا دے چاچا میں کو سنجان میں غازی دا پتر فضل او میرا سردار کلہا رہ گئے شالا وس دے رہو یار مکان ڈیمنی تا اللہ وستے میرو دیکھیں جلدی نال گھوڑے تو لے کے ابال ہٹر دے اتھا آئے جتا آدھا بیٹھائی لوگاں او میں غریب ہاں ڈوئے آتا قدمہ تے لائس دیکھ کے آدھے مولا کنیز دے پتر دا سلام ہوئی اوکھے تے بھاویں سوکھیں اکبر دے بھاویں نے زخمی متھا چاہیے سعید دو ڈٹھس ایو جیاں وین کی تس کربلا دی نگری حل گئی ہے روکے فرمینن تے کو ڈھیل لگ گئی ہے سعید بھیرا میں نے کو سے گئے کل مہمان کوئی کتے جھنے آئے کوئی کتے جھنے آئے تے کو ڈھیل لگ گئی ہے سعید بھیرا یار شرم نہ کر تیرے مذہبی جماعت میں جائز کوئی کتے جھنے آئے کوئی کتے جھنے آئے میری کانڈ دے 70 جنازے آندے میری کانڈ دے 70 جنازے آ دیکھے سرخ نشان کوئی کتے جھنے آئے کوئی کتے جھنے آئے مکان ڈیونی تال وستے میرو دیکھے اگلا وین سنے مکان ڈیونی تال وستے میرو دیکھے اتنا غریب ہو گیا اکبر دا بابا کہیں ویلے سجدے دائے کہیں ویلے کھبے دے دائے تڑپ گئے اکبر دا بابا سعید دے پاس لے کے آدھائے میں بھیڑ دی جو لی گو لڑ لے بارا میرا دا سفر کتا میں بھیڑ دی جو لی گو لڑ لئی بارا میرا دا سفر کتا ایک چاہ آیا بیا نہیں لبھدا ایک چاہ آیا بیا نہیں لبھدا میں پھر